میرے آقا کریم رؤوف الرحیم نبیاں دے سردار مدینے دے تاجدار آپ صحابہ کرام دے درمیان بیٹھے ہوئے نے میرے آقا دیاں نظران اٹھیاں ایک صحابی نو میرے آقا کریم نے ویکھیا جدی عمر 250 سال ہے اور ادی گردن جھکی ہوئی ہے اکھاں آنسواں دا سیلاب جاری ہے میرے بھائیو اے او صحابی ہے جدے کپڑے بھی چٹے جائے نے چادر بھی چٹی جائیے امامہ بھی چٹا جائے تے داڑھی دے بال بھی چٹے جائے نے میرے نبی نے رونے ویکھیا آپ نے فرمایا سلمان جی نبیاں دے سلطان فرمایا کیوں پیا رونا ہے اللہ دے نبی بس ایویں ہی رونا آ گیا ہے آپ نے فرمایا اے لے رومال اپنے آنسو صاف کر غلام نے اپنے آنسو صاف کیتے تے نال ہی آنسو پھر نکلنے شروع ہو گئے آپ نے فرمایا دستے صحیح نہ رونا کیوں ہے اللہ دے نبی بس ایویں ہی رونا آ گیا ہے آپ نے فرمایا میں سب کچھ برداشت کر سکنا وہاں تیرا رونا میرے کو برداشت نہیں آنا او دستے صحیح نہ کیوں پیا رونا ہے اللہ دے نبی کے دساں میں سردار مجوسی دا بیٹا سا تیرے نال پیار پایا تے 4 واری تیرے نا تے وکیا تے ہن جس یہودی دا غلام بنیا وہاں ایڈا بڑا ظالم ہے تے دشمن اسلام ہے راتی بھی مرد ہے دیہاڑی بھی مرد ہے انہیں میرے چٹے ککھاں دا بھی حیا کدے نہیں کیتا مینوں پیا مرد ہے تے میں تاں پیا رونا اس سوچ نال کہ کدرے مار کھانے میں مر نہ جاؤں میرے نبی نالے سن دے جاون نالے رون دے جاون آپ نے فرمایا سلمان تیرا مالک کتھے رہنا ہے اللہ دے نبی فلاں جگہ تے رہنا ہے آپ نے فرمایا چادر رکھ مونڈے تے جا اپنے مالک نو جا کے پوچھنا تینوں ویچے گا یا نہیں ویچے گا حضرت سلمان عرض کر دینے اللہ دے نبی میں بڑھے نو کون خریدے گا میرے آقا کریم نے فرمایا سلمان جدا کوئی بوجھ نہ چاہے محمد دیاں گٹھنیاں اٹھا لینا مغزی چولے دی او پوریاں نو گل لانا یا عادت ڈھولے دی او پوریاں نو گل لانا یا عادت ڈھولے دی او پوریاں نو گل لانا ایک کو بند کر دے جناب بھائی جان توڑا سپیکر چنگا ہے مولوی بھی ماڑا نہیں بڑا چنگا ہے مغزی چولے دی او بریاں نو گل لانا یا عادت ڈھولے دی اے درجن ڈبیاں دا ادھر جن ڈبیاں دا آج میں نے بندے کہنے دوڑے پڑھ کے ٹر جانا ہے میں کیا تیرے پیو نہ تے کدے نہیں پڑھیا نا میں مہر علی دا دوڑا پڑھنا وا ادھر جن ڈبیاں دا عرشاں تے دھم پہ گئی آیا سرور نبیاں دا مونڈے تے چادر رکھی دوڑ دے آئے آ کے مالک نو کہندے جلدی دس مینوں ویچنا یا نہیں ویچنا وہ ٹھا کر کے ہس کے کہنا ہے انہاں بڑیاں ہڈیاں نو کون لوے گا حضرت سلمان کہنے نے چوکیاں گلہ نہ کر میرے نبی لمن
میرے آقا لونگے، میرے مولا لونگے۔ میرے بھائیوں پریشان ہو گیا کہ بندہ بڑا ایماندار ہے، اگر اے ٹر گیا تے میرے میریاں گاواں تے مجھاں نو ونڈا کون پاوے گا، میرے بچیاں دے کم کون کرے گا۔ دو یہودی دے سنگی بیلی نال کھلوتے سن، انہاں کیا گھبرا نہیں، ایسا مل منگنا ہے کہ نہ دے سکن نہ توں آزاد ہوئیں۔ انہاں مشورے تو بات تے کیتا، مالک حضرت سلمان دے سامنے آیا، آکے کہندے تیرا نبی تینوں لینا چاہتا ہے۔ آپ نے فرمایا جی جی میرا نبی میرا خریدار ہے۔ آپ نو کہندہ ہے جا نبی نو کہ ایک پا سونا دے وے، 2 کلو چاندی دے وے، تے کھجوراں دا ایک باغ لا کے دے وے، تے 100 بوٹے اگا کے دے وے، تے بوٹے اگ جاون، انہاں نال ٹہنیاں لگ جاون، پتے لگ جاون، نال کھجوراں لگ جاون۔ او جاندہ سی کھجور دا بوٹا او 13 سالاں دے اندر جوان ہوندا ہے، نہ جوان ہوئے گا نہ آزاد ہوئے گا۔ تے جدے چلے دے میں 3 دیاڑے اگ نہیں ملنی، او پاس سونا کتھوں لے کے آئے گا، او 2 کلو چاندی کتھوں لے کے آئے گا۔ حضرت سلمان چہرے تے اداسی دے آثار لے کے کاشیانہ نبوت دی طرف چل پائے، بوجھل قدمہ نال حضور دی بارگاہ آئے۔ میرے نبی نے ویکھیا پریشانی دے آثار، سلمان انہوں پوچھیا سلمان اے دسنا کہ خبرانے؟ حضرت سلمان کہنے نے سونے بڑا پریشان ہو۔ آپ نے فرمایا پریشانی انہوں چھوڑ، اے دس مالک کے آکے آئے۔ اللہ دے نبی ایک پاس سونا، 2 کلو چاندی اور 100 بوٹیاں دا کھجوراں دا باغ پیا منگدا ہے۔ میرے نبی نے جڑا جواب دیتا میرا دل کردہ ہے تیرے متھے تے میں لکھ کے جاواں، اللہ کرے تینوں سمجھ آوے یا نہ آوے۔ آپ نے مسکرا کے فرمایا بس کوئی مثل نہیں ڈھولن دی، او چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی، او چپ کر میرے آواز نال آواز ملا کے بولو چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی۔ یا نبی اللہ پورا پا پیا منگدا ہے، پورے 2 کلو چاندی پیا منگدا ہے۔ میرے آقا نے فرمایا تیرے نال مینوں ایڈا پیار ہے کہ تیرے پیار پچھے میں اود پہاڑ بھی سونا بنا سکوں۔ ایتھے ایک پا دی گل ہے، ایتھے 2 کلو چاندی دی گل ہے۔ اللہ دے نبی پھر دسو نا میں کدو تک آزاد ہو جاواں گا؟ آپ نے فرمایا اج دیاڑا کیڑا ہے؟ یا رسول اللہ بدھ ہے۔ فرمایا اگلے بدھ تک میں جانا، تیرا مالک جانے تے تو جانے۔ میرے بھائیو حضرت سلمان گھر چلے گئے، دن گزاریا، رات گزاری، دوے دن سرکار دو عالم دی بارگاہ دے اندر آئے۔ آپ نے مسکرا کے فرمایا سلمان کے خبرانے؟ اللہ دے نبی 2 دن گزر گئے نے، 6 دن باقی نے، نہ سونا ملیا نہ چاندی ملی ہے نہ باغ ملیا ہے۔ میرے نبی دیاں گلاں جاری نے۔ ایک صحابی اندر آیا، اے ڈھوکاں تے رہن والا، ڈیریاں تے رہن والا، ادھے ہاتھ دے اندر ایک انڈا ہے، آ کے حضور دی بارگاہ رکھ کے کہنا یا رسول اللہ میں تحفہ لے کے آیا قبول کرو۔ میرے نبی نے انڈا کھپی ہتھیلی تے رکھیا اور سجے ہاتھ دیاں 3 انگلیاں ہتھیلی تے رکھیاں، انگوٹھا ٹھپیا تے شہادت دی انگلی منہ لے گئے تے لعاب دہن کٹ کے ہائے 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 ایتھے ہی تے میں توانو آننا چاہنا سا، لعاب دہن کٹ کے میرے نبی نے انڈے تے لانا شروع کر دیتا، نالے لعاب لاندے جاون نالے انڈے نو غور نال ویکھ دے جاون۔ میرے نبی نے لعاب لا لیا تے چادر بچھوا لئی سلمان دی چٹی جئی اور ایک کونے تے انڈا بدھا،
اتوں گنڈ لائی تے باقی انڈے نو اس دوئی چادر دے اندر لپیٹ کے فرمایا نہ گرا کھولنی ہے نہ انڈا ویکھنا ہے نہ چادر کھولنی ہے، لے جا امیار تیرا مالک کھولے، میں جانا پاسو نہ جانے۔ حضرت سلمان چادر لے کے آئے، ظالم مالک نے میں کیا کہندہ سلمان تو تے پیا کہندہ سے میں اگلے بت تک آزاد ہو جاواں گا۔ 2 دن گزر گئے نہیں، اے ہاتھ وچ کے چایا ہویا ہی سلمان کہندے نے مینوں نہیں پتا، آپے کھول کے ویکھ لے۔ انہیں آہستہ جیا چادر کھولی اور جوں ہی گرا کھولی نا، اوے میرے سرگودہ دے بھائیوں، میرے بھیرا دے بھائیوں، میرے ڈھل شریف دے بھائیوں، انہیں جوں ہی گرا کھولی تے انگلیاں دنہ تھلیں رکھ لیاں، انڈا نہیں ہے پا سونا ہے سونا ہے۔ اپنے آپ نو کہندہ ہے کیڑا پاگلیں پا منگے 2 کلو منگ لویں یار، 5 منگ لویں یار، تیریاں نسلاں تر جاون یار، اوے کیڑا کم ظرف ہے پا منگے عیسائیاں پا بھیجے آئے۔ میرے بھائیو سلمان آ گئے، 2 دن آیا پھر سرکار دی بارگاہ جائے۔ میرے نبی نے مسکرا کے فرمایا 10 سونیاں کے خبرانے، اللہ دے نبی پا سونا مل گیا ہے۔ فرمایا دن کتنے رہندے نے؟ اللہ دے نبی 4 دہاڑے رہندے نے۔ کے نہیں ملیا، چاندی بھی نہیں ملی سونیا تے باغ بھی نہیں ملیا۔ میرے آقا کریم گلاں پہ کر دینے، اچانک میرے نبی دا ابر کرم جوشتے آیا، میرے نبی دیاں زبان تے رب دا کمال آیا، اکھاں دے اندر جلال آیا۔ فرمایا سامنے میں کیوے حضور ریت دا ٹیلا نظر آ رہے ہیں۔ فرمایا اے جڑی مونڈے تے رکھی وہی آنا، انہوں چاہ کے بچھا ریت دے سامنے بہ جاؤ اور اپنے 2 ہتھاں نال 2 بار ریت چاہ کے دے چادر دے اندر پا کے لے آؤ۔ نوکر کے تے نخرا کے سلمان فارسی نے چادر پائی اور 2 بار ریت اٹھا کے اور چادر دے اندر پا کے سرکار دی بارگاہ چلے آئے۔ علماء کرام نے لکھیا ہے سرکار دو عالم نے ریت سامنے رکھ لئی اور گورے گورے ہاتھ اٹھا لے تے کہندے نے رحمت دا دریا الہی، رحمت دا دریا الہی، ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندئی میرا، رحمت دا می پا خدایا اے باغ سکا کر ہرے بوٹا سی امید میری دا اے کر دے میوے بھرے باری گورے گورے ہاتھ اٹھائے، ادھر تک ذرا میرے آلے پاس 2 باری سونے نے گورے گورے ہاتھ اٹھائے اور اپنے چہرے تے مل لائے تے پھر 3 باری ہاتھ نہیں اٹھائے بلکہ سجا ہاتھ میرے نبی نے اٹھایا، 3 انگلیاں ہتھیلی تے رکھیاں، انگوٹھا ٹھپیا، شہادت دی انگلی منہ لے گئے تے لعاب دہن کٹ کے اور ریت وچ ملانا شروع کر دیتا۔ 2 بار لعاب ملایا، اتوں گنڈ لائی تے اس ریت نو باقی چادر دے اندر لپیٹ کے فرمایا لے جا میں جانا چاندی جانے مالک جانے، لے کے آئے۔ مالک کہندہ کئی، سلمان کہندے نے میں نو کے پتہ کے وے، تو ہی ویکھ لے کے وے،
انہیں مٹھا جہا چادر پائی اور آرام نال گرا کھولیاں تے جوں ہی ویکھیا تے ہکا بکا حیران ہو گیا او 2 کلو ریت نہیں ہے بلکہ چاندی دے 2 کلو نال بدے ہوئے نے ہاں ہاں اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے چند بندیاں دی آواز آ رہی ہیں زیادہ مجمع چپ بیٹھا ہے وہ جڑا میرے نال ناراض آیا ہے وہ اپنا غصہ تھک دے وے دعا دینا وہاں جڑا اچھی آواز نال بولے اللہ انہوں مردے ٹائم نبی پاک دا کلمہ بولنا نصیب فرمائے وہ میرے کول دعاواں تو علاوہ کچھ نہیں جے میری زبردستی زور نہیں بولو گے تے دعا جے نہ بولو گے تے پھر بھی دعا جے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے اللہ گوائے اور ساؤنڈ والے میرے ابیرہ تم ہی میرے نال بول دیکھی جائے گی اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے خیر بابے رہنے بولو نہ دیو خیر بابا جی بولو بولو کھلو جاؤ کھلا بابے بیت بھی نہ کرو بابا بچارہ چٹی داڑی ایک واری بابے نے بولن دے پھر اس کے بعد خیر چلو بولو بولو نعرہ مارو نعرہ تو سا ڈرائی چھوڑے بابے بچارہ ہائے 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 کہ یہ رہا بابے اور کو غلط غلط کو نہیں نہ کی تھی ہاں تسی ایم پہ بابے کی پیچھے بالی بالی سارے بولو اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے اللہ گوائے اللہ گوائے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے خدا خود بھیجیں دا صلوات ہووے خدا خود بھیجیں دا صلوات ہووے قرآن سارا جدینات ہووے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے تائیں بولے تاجدار کھڑی آپ فرماندے نے جے لکھ واری میں صدقے جاواں میاں محمد اللہ ادھی قبر تھے کروڑا رحمتہ فرمائے جے لکھ واری عطر گلابوں اے دھوئے نت زبان نام انا دے لائق نائی ایکی کلمے دا کانا اللہ گوائے جی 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 اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان اللہ گوائے اللہ گوائے اور تسی نمی بولو تے اس جملے نال مینوں پیا مزان آجے اگر تسی چپ بھی کر جاؤ نا میں پھر بھی بولاں گا اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیان دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے پانچ دن گزر گئے 6واں دن آ گیا حضرت سلمان میرے نبی دی بارگاہ دے اندر آئے آپ نے مسکرا کے فرمایا کہ خبران
سونے دے جملیاں دا مل پاؤ کہ خبران اللہ دے نبی کے خبران ہونیاں نے چاندی بھی مل گئی اس تے سونا بھی مل گیا ہے فرمایا اے 10 دیہاڑے کتنے رہندے نے اللہ دے نبی 2 دن باقی نے تے رہندا کیڑا کیڑا کچھ حضور حالے باغ کوئی نہیں لگا فرمایا کئی لیل اوہو کئی لیل مونڈے تے رکھنا تے جا 100 گڑے مار کے آ نوکر کے دن اخرا گئے اوہ زمیندار لوگو بیلچا بھی جان دے ہو کئی بھی جان دے ہو تے گینتیاں دا بھی توانو تعارف ہے اے جڑے شہری لوگ انہوں تے نہ کئیاں نہ پتا نہ گینتیاں بیلچیاں نہ پتا تسی زمیندار لوگ جان دے ہو کئی لے لئی مونڈے تے رکھی تے چل پے تے آئی بنجر والی تے کلر والی زمین آکے پہلی کئی ماری کھڈا کیتا دوئی ماری کھڈا کیتا 3 ماری تے تو مالک آ گیا ہس کے کہندہ ہے کہ پیا کرنا ہے آدھے باغ جلانا ہے کھڈے پیا بڑھانا وہاں آدھے عقل دا علاج کرا اوہ کلر والی تے بنجر والی زمین وچ کھجورہ نہیں اگ دیاں اوہ پرواہ نہیں کی تھی 100 گڑے مارے اور کئی مونڈے تے رکھ کے سونے دی بارگاہ جا گئے ہاتھ بن کے کہنے لایا مار آیا آپ نے فرمایا اے دسنا میرا ویر علی کتھے وے اللہ دے نبی میں نے کوئی نہیں پتا کتے ہوئے فرمایا جا میرے ویر نو بلا کے لے آؤ حضرت سلمان دوڑ دے گئے علی پاک دے گھر دا دروازہ کھڑکایا مولا علی بار آئے آگے کہتے ہیں سونا پیا بلاندا ہے مولا علی چل پے سلمان پیچھے پیچھے چل پے چل دیاں سرکار دی بارگاہ چاہے وہ جامعہ مسجد علی المرتضیٰ دے اندر آن والے ہو ٹاٹڑی برادری دی دعوت تے آن والے ہو پنجوٹھا برادری دی دعوت تے آن والے ہو میرے علی سامنے آئے آپ نے فرمایا علی جا مدینے بار کسے ڈیرے تے جا تے 100 گٹھلیاں لیا حضرت مولا علی باہر گئے نا تے جس بندے کول جاون او اے ہی آکے اسی اپنے مال ڈنگر نو گٹھلیاں سمیت کھجوراں کھوا دینے وکھریاں گٹھلیاں کوئی نہیں بچ دیاں ساریاں کھجوراں مال ڈنگر کھا جاندیں مولا علی بن کے کہندیں سونے گٹھلیاں کوئی نہیں ملی فرمایا کسے باغ بھی چلا جاؤ جیڑیاں بھی ملن لیا سڑی ملے لیا ادھی ملے لیا کانی ملے لیا پوری ملے لیا 100 نگ پورے کر اج سلمان دا باغ لانا ہے تاکہ دنیا نو پتہ چل جائے سلمان بھی شان والا ہے نبیاں دا سلطان بھی شان والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمن تاجدار ختم نبوت لجپال لجپال ہائے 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 او میں پیر سیال دے دردہ نوکر ہاں اللہ اس پیر سیال دیاں عزتاں دے اندر اضافہ فرمائے جنہ میرے علی نو لنگر پایا ہے اے جوڑا لالا دا میرا خیال ہے حضرت صاحب ہوں تھک گئے تھک گئے بولنے بکی گل اچھی بولو ذرا سبحان تے تساں بھی قسم چاہی وہی ہو سی اسا نہیں بولنا تے میں بھی 5 دیہاڑے پہلے تساں نے روڈ تو گزرے ہاں تے میں بھی قسم چاہ کے گیا بھئی اتھے آنا پیا تے میں بھی ایویں نہ جانا بلا کے جاواں جڑے کھڈے میں چلے نا مینوں پتہ ہے اے جوڑا لالا دا ہاتھ پھڑ کے چھڑ دینا ایک کم نہیں لجپا ہاتھ پھڑ کے چھڑ دینا ایک کم نہیں لجپانا اے پیر میرے علی دے جملے نے آپ دا انتقال ہویا آپ دے بیٹے آگئے قبلہ بابو جی سرکار ایک مرید آکے ہاتھ چم کے کہندہ ہے تو آڑے بابے ہوئی تے بڑے دوڑے پڑھ دے سن تو سن کدے نہیں پڑھے آپ نے فرمایا پڑھے تے کدے نہیں چل سن لے اے جوڑی لالا دی
اے جوڑی لالاں دی۔ اور میں نو پتا چلے گا اگلا جملہ میں بولاں گا کہ کنے کنے پیر سیاز دا لنگر کھادا ہے تے کنے نہیں کھادا، میرا اگلا جملہ فیصلہ کر کے جائے گا۔ اے جوڑی لالاں دی او دودھ ساڑا اپنا سی پر جاگ سیالاں دی۔ دودھ ساڑا اپنا سی پر جاگ سیاڑا اپنا سی پر جاگ۔ لے آئے مولا علی 100 نگ پورے کیتے، ادیاں بھی نے، کانیاں بھی نے، سڑیاں بھی نے، پوریاں بھی نے۔ حضور ویک کے مسکرائے، مولا علی کہنے نے سونے آپے تے آکے ایسا نے نگ پورے کر، آپے ہی آکے ایسا نے نگ پورے کر۔ میں سونے ہوں پورے کیتے جے، اے لے آیا جے۔ میرے آقا نے فرمایا علی میں اگے اگے ٹران گا، تو پچھے پچھے رویں گا۔ سلمان تو پانی دا مشکیزہ مونڈے نال رکھنا ہے تے تو ساڑھے دوان دے پچھے پچھے رہنا ہے۔ اور تینوں ہستیاں چل پئیاں، اگے اگے سرکار، پچھے پچھے مولا علی، اور اینڈ تے حضرت سلمان نے مونڈے تے پانی دا مشکیزہ لدیا ہویا تے سرکار گئے گڑیا دے قریب اور جا کے فرمایا علی میں گڑے دے نیڑے جاواں گا اور میں پہلی گٹھلی منگاں گا، تو میں نے گٹھلی دینی ہے، میں گڑے دباں گا، تو مٹی پانی ہے۔ سلمان ادھر ویک، تو پانی دا چھڑکاؤ کرنا ہے۔ حضرت مولا علی پہلے گھڑے دے سامنے آئے، حضور نو بسم اللہ کر کے پہلی گٹھلی دیتی تے سرکار نے گٹھلی لے لئی۔ ہن میں پھر تو انو اپنے عنوان والے آیا ہوا اور 3 انگلیاں ہتھیلی تے انگوٹھا اتے شہادت دی انگلی منہ والے گئے اور لعاب دہن کٹ کے کانی جئی گٹھلی تے لعاب لائنا شروع۔ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ گٹھلی تے لعاب لگا، سرکار نے گڑے دے اندر دب دیتی اور اتو مولا علی نے مٹی پائی اور سیدنا سلمان فارسی نے پانی دا چھڑکاؤ فرمایا۔ اگلے گڑے تے آ گئے، مولا علی نے بسم اللہ کر کے گٹھلی پیش کی تھی، سرکار نے ہتھیلی ترک کے لعاب لایا، گڑے دبی، علی نے مٹی پائی، سلمان نے پانی دا چھڑکاؤ کیتا۔ 3 گڑے تے آ گئے، 5ویں تے، 8ویں تے، 20ویں تے، 50ویں تے، حتیٰ کہ 60 گڑے مکمل، 90 گڑے مکمل، 95 گڑے مکمل، 98 مکمل، 100 پورے ہوئے تے سرکار نے گورے گورے ہاتھ اٹھا لے تے کہندے نے مولا مہربانی کرینا، مہربانی کرینا، رحمت دا می پا خدایا، مالی دا کم پانی دینا، مشکاں پر بھر لاویں، مالک دا کم پھل پھلانا لاوے یا لاویں۔ گورے گورے ہاتھ چہرے تے پھیرے، مولا علی نے بھی پھیرے، سلمان نے بھی پھیرے تے تینوں ہستیاں اتھوں چلیاں نا تے سلمان بار بار پچھے مڑ مڑ کے آسمان وال ویکھن، اپنے دل نو آکھن سونیا آج کرم کری، نبی دی عزت رکھی، بڑا وڈا کم کر کے پیاند آئی، لا مکان چو آواز آئی، محبوب میرا ہے سفارشاں تو کیوں پیا کرنا ہے، محبوب میرا ہے سفارشاں تو کیوں پیا کرنا ہے۔ آ گئے، رات گزاری، صبح بلال دی مؤذن دی آواز کرنا تے آئی تے حضرت سلمان نے وضو فرمایا، میرے نبی پچھے جا کے باقی صحابہ نال نماز ادا فرمائی، سارے ٹر گئے تے اے نوکر بہ گیا 2.5 سال دا بڑھا تے میرے نبی دے نیڑے نیڑے آیا، آپ نے مسکرا کے فرمایا سلمان باغ لگا یا نہیں لگا؟
دینیاں خبراں بھی ہیں نہیں یا کوئی نہیں؟ ادھر تکو ذرا ادھر. حضرت سلمان آنے سونےو تساں کل دعا مانگ کے ٹرے ہو نا، میں بھی نال ہی آ گیا، میں کو نہیں پتا پیچھے کیا پیا ہونا ہے، کوئی اتا پتا نہیں. آپ نے فرمایا اے جڑی مونڈے ترقی ہوئی یا رکھنا تے جا ویکھیا. حضرت سلمان آئے تے جنت دیاں حوراں تے آسمان دیاں فرشتیاں نے دروازے کھول لے کہ نبی دا نوکر آ رہا ہے. تے جو ہی حضرت سلمان پہنچے تے اکھاں تے یقین نہ آیا. 100 بوٹے لگے ہوئے نے، اتے ٹہنیاں لگیاں ہوئیاں نے، پتے لگے ہوئے نے، تے کھجوراں دے خوشے لگے ہوئے نے، تے ہوا نال کھجوراں بھی جھول رہیاں نے، تے کھجوراں بھی جھول رہیاں نے، بوٹے بھی جھول رہے نے، تے کھجوراں دے خوشے بھی جھول رہے نے. تے ہسدے آئے آ کے کہندے نے حضور لگ گیا باغ، لیکن ہن میں اس ظالم کو کوئی نہیں جانا، میں ہن ایتھے ہی رواں گا. میرے نبی نے فرمایا جلد بازی نہ کر، جس عزت نال باغ لایا ہے اسے عزت نال میں تینوں واپس لے کے آواں گا، چپ کر کے چلا جا. حضرت سلمان مالک کول چلے گئے. آپ نے مولا علی نو بلایا، فرمایا جا سلمان نو لے آ. دروازہ کھڑکایا، یہودی بار آیا. او کے گل ہے علی، کے گل ہے؟ آپ نے فرمایا اے دسنا سولہ مل گیا یا نہیں ملیا؟ ہاتھ بن کے کہنا ہے جی مل گیا ہے. فرمایا چاندی 2 کلو ملی ہے یا نہیں؟ جی مل گئی ہے. باغ دے بوٹے گن لے نہیں سارے؟ جی گن لین. کھجوراں لگ گئیاں لگ گئیاں. آپ نے مسکرا کے فرمایا چل جنیاں گل مکائیے، سونا بھی تیرا، چاندی بھی تیری، باغ بھی تیرا، تے بڑھا سلمان ساڑا. ہائے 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 لگ گئی چوٹ محبت والی، پھر عشق نشے وچ آ تن من دھن دی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلا یا سونا بھی تیرا، چاندی بھی تیری، باغ بھی تیرا. اے بڑھا سلمان ساڑا ہاتھ بن کے کہنا ہے نبی دا ویر بھی ہیں، مومنہ دا پیر بھی ہیں. ایک گل تو کی چیئے، ایک گل میں نو اجازت دے. آپ نے فرمایا پہلا بول کے کہنا ہی آدھا چاندی بھی توڑی، سونا بھی توڑا، باغ بھی توڑا، تے بڑھا سلمان بھی توڑا. اوے فیصلہ کر علی ہر شے توڑی، نبیاں دا سلطان ساڑا. دوڑ کے گیا اپنی کتاب لے آیا. حضرت صاحب تساں بڑی سونی محبت دا اظہار فرمایا ہے. آ کے کہندا ہے اے تکنا علی، اے میرے نبی تے نازل ہونے والی کتاب آ، ادھے فلاں صفحے تے لکھیا ہویا ہے جڑا آخری نبی ہوئے گا او ناممکن نو ممکن بنا دے گا، او امپاسیبل نو پاسیبل بنا دے گا. کوئی مننے نہ مننے محمد پہ دل میں آئے ہائے، محمد پہ دل میں، محمد پہ دل میں فدا کر چکا ہوں، جو فرض خدا تھا ادا کر چکا ہوں. محمد پہ دل میں فدا کر چکا ہوں، جو فرض خدا تھا ادا کر چکا ہوں. اور ہواواں تے فضاواں میں ایک کوئی آواز آ رہی سی، اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں، نبیاں دا شائے او دا جوڑ کوئی نہیں. اللہ گوائے اللہ گوائے اللہ گوائے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں، نبیاں اللہ گوائے اودا جوڑ کوئی نہیں، نبیاں دا شائے اودا جوڑ کوئی نہیں. اللہ گوائے ہر پھل دے وچ ہے اس دا پسینہ، ہر پھل دے وچ ہے اس دا پسینہ، کعبے دا کعبہ اس دا مدینہ. اللہ گوائے اودا جوڑ کوئی
نبیاں دا شائے خدا جون کوئی نہیں اللہ کا دوا یار دیوانے دا جوڑ وکھا مینوں حسنین دے نانے دا او جوڑ وکھا مینوں حسنین دے نانے دا 2.5 کلو دا مرغا ہوندہ ہے 2.5 کلو دا پورا دن گندیاں نالیاں چو دانے چکدہ ہے گندیاں نالیاں چو پانی پیندہ ہے آج تک میں کسے مرغے نو نہیں ویکھیا ایک ہوئے کہ سردیاں آ گئیاں نے ہن میں بانگ کوئی نہیں دینی گرمیاں آ گئیاں نے ہن میں اذان کوئی نہیں دینی آج طوفان چکھڑے میں اذان کوئی نہیں دینی سردیاں یا گرمیاں بہار ہے یا خزائیں اوے جناب طوفان ہے یا بارش ہے او 2.5 کلو دا مرغا گندی نالی چو گندا پانی پین والا تے دانے چگن والا بھی اپنے رب دیاں یاد نو نہیں بھلا تے میں تے توں کتنے بد نصیب ہاں کہ لکھاں نعمتاں کھا کے اذان ہوندی ہے تے کہنے ہیں انڈیا تے پاکستان دا میچ جاری ہے نماز دی کیڑی لوڑ کیڑی لوڑ ہے نمازاں کڑے پاسے پیاں نس کے جانیاں وارسی صاحب بعد وچ جا کے پڑھ لواں گے اوے میرے جوڑے ہتھاں دی لاج رکھے ہو میری جھولی چ خیرات پاوے ہو اسی ہر سال میلاد دیاں محفلاں دے اندر لکھاں روپے خرچ کر دینے ہاں لیکن ساڈیاں مسجداں نمازیاں نال ویران ہو گئیاں قرآن پڑھن والا کوئی نہیں مسجداں دیاں صفاں تے دریاں ہر آن والے بندے دا انتظار کردیاں کہ شاید اے ہی آ کے اپنی جبین نیاز اپنے رب دی بارگاہ جھکا لے وے او مسجداں دیاں الماریاں پے وے قرآن ہر آن والے نو حسرت دیاں نظراں نال ویکھدے نے شاید اے ہی آ جائے اور سانو چم کے سینے لائے تے اکھاں تے رکھ کے تے ساڈی تلاوت کرے لیکن اقبال کہندا ہے ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں اے تساں کبوتر دے شوقین بندے ویکھے ہونگے میرے پنڈی دے اندر بڑے بڑے لوگ کبوتراں دے شوقین نے انہاں دے گھر وچ گرمیاں اے سی کوئی نہیں انہاں کبوتراں نو اے سی لا کے دیتا ہویا سردیاں انہاں دے گھر ہیٹر کوئی نہیں کبوتروں انہاں لا کے دیتا ہویا ہے اور بڑے بڑے ہیوی وولٹیج دے بلب انہاں دے ڈربیاں تے لگے ہوئے ہوندے ہیں اوے کبوتری باز دیگر تو بعد مٹھا جیا دروازہ کھول دے تے کبوتر باہر نکل دیں تے 8-10 باجرے دے دانے انہاں دے اگے پاندا ہے تے کبوتر 5 دانے جوں ہی چگ لوے نا تے کبوتری باز تاڑی مار کے کہندا ہے اڑ جا کبوتر اے نہیں کہندا پورا دن مینوں ڈکی رکھے آئی ہن 10 دانے پائے نہیں او تے پورے چگن دے نا 5 دانے چکن تو بعد میں نو پیا اڑانا ہے میرے نال دشمنی تیڑی کیڑی ہے اوے مالک دی گل سن کے کبوتر اڑاری مارد ہے تے فضاواں دے اندر پھیرے لان لگ جاندہ ہے اوے میں بڑے بڑے کبوتر ویکھے جڑے اتنے اچھے چلے جاندے نے کہ دور بینا نال ویکھنے پہندے نے او کبوتر جتنا اچھا چلا جائے اوے میں پڑے آئے ادیاں اکھاں بھی مالک وال رہندیاں نے ادا دماغ بھی مالک وال رہندا ہے تے کبوتری باز اچھے اڈن والے کبوتر نو تھلیوں کھلو کے کہندہ ہے آجا ادا اپنا وضو کوئی نہیں ہوندہ کبوتری باز دا 5 دیاڑے غسل نہیں کردہ او ناپاک تے پلیت کبوتران دا شوقین انہوں کہندہ ہے آجا تے کبوتر اپنے پرانو لپیٹ کے آکے دے گود وچ بہ جانا ہے اوے میں تے فکرہ بولن لگا شاید تیرے دل وچ اتر جائے میری گل اوے نسلی کبوتر اپنے مالک نو نہیں بھولدا تے اصلی امتی حسین دے نانے نو نہیں بھولدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت دین و ملت کی ضیاء دین و ملت کی ضیاء سرکار کی آمن سونے کی آمن مونے کی آمن نسلی کبوتر
مالک دی گل نہیں بھلدا تے اصلی امتی سرکار دی گل نہیں بھلدا اج میں بڑے بڑے نعت خاناں نو جاننا وا جڑے کڑیاں والے کپڑے پا کے مائکاں کے آ جاندے آدن ہمیں کیا سے کیا بنا دیا میں کیا تو کے بنیا میری اکھاں چکھاں پا کے گل کر اج 20 سال ہو گئے نے سرکار دیاں نعتاں پڑھنے لیکن تیرے چہرے تے سرکار دی حالے تک سنت نہیں آئی اور تیرے نالو تے 10 سال دا او بچہ چنگا ہے جڑا 9 کلو دا کتاباں دا بیگ لے کے اپنے مونڈے تے لد کے تے سکون لے جاندا ہے تے کوئی انہوں کہے نا کہ تو جھک کے جانا ہے 2-4 کتاباں باہر کڑ دے اور رو کے کہندا ہے ٹیچر میں نو مارے گی استاد میں نو مارے گا اور تیرے نالو تے او بچہ چنگا ہے جڑا 10 کلو دا بیگ لے کے جاندا بھی ہے تے آندا بھی ہے تے تو اتنا بڑا ہو کے حالے تک 5-10 والاں دا بوجھ نہیں اٹھا سکے آئے او کنا جذبیاں نال تے کنا گلاں نال تو روزانہ میرے نبی دی سنت اس طرح چلانا ہے اوے اج میرے نال وعدہ کرو آئندہ تو بعد داڑھی والیاں دا مذاق نہیں کرو گے پہلی تے گل داڑھی رکھنی ہے اے او بال نے جنہاں نال میرے نبی نے پیار فرمایا ہے میں کتاب پڑھے حضرت بلال دی تھوڑی تے 2-4 بال سن آپ ہر وضو تو بعد کنگا بھی پھیر دے سن شیشہ بھی ویکھ دے سن کسے بندے آکھیا کنگیاں تے شیشیاں دی لوڑ نہیں ہے جنیا اے وضو کر کے ہینج کر لویا کر داڑھی تیری ڈھک جائے گی حضرت بلال رو کے کہنے میں جاننا وہاں کنگیاں تے شیشیاں دی لوڑ نہیں لیکن تاں سنوار کے جانا سونا تکے تے خوش ہوندہ ہے سونا تکے تے خوش ہوندہ ہے اور تینوں پکٹ والے چوکی والے پولیس والے آرمی والے رستے تے ڈک لمن پہلے تیرے کولو آئی ڈی کارڈ منگنے اگر آئی ڈی کارڈ نکل آوے نا بزرگو تے سمجھ جاندن پاکستان نہ رہن والا ہے نہیں تے تینوں شک دیاں نظران آل ویکھیا جاندہ ہے اور تینوں تیرے گھر والے جدوں قبر وچ دفنا کے ڈر جان گے تے قبر دی پولیس آ جائے گی او کہے گی نمازاں روزیاں حجاں دا حساب بعد وچ پہلے ذرا کفن دا گھونڈ لا کے ویکھو نا یہودیاں دا چہرہ لے کے آیا ہے یا محمد دا چہرہ لے کے آج میرے نال وعدہ کر کے جاؤ آئندہ تو بعد کوشش کرنی اپنے چہرے تے سرکار دی سنت سجانی انشاءاللہ بولو انشاءاللہ بولو اے نہ سوچو بیوی آکسی میں تینوں کدوں آ کے اسی داڑھی رکھ چل نکل اتھوں اے داڑھی کڑے پاسو رکھ لیا تینوں پتہ نہیں میں داڑھی والے آنو چنگا نہ جان دی اوہ کوئی گل نہیں بیوی نو کہنا ہے میری بیوی میں تیرے نال بڑا پیار کرنا ہاں لیکن سب تو زیادہ پیار میں مدینے دے تاجدار نال کرنا ہاں بیوی ناراض ہو گئی کوئی گل نہیں حسین نانا ناراض فاطمہ پاک دے بابا جان ناراض نہ ہو جان آج میرے نال وعدہ کرو آئندہ تو بعد 5 وقت دی نماز پڑھنی ہے غوث پاک دے نا دیاں 11ویں کھانیاں بڑیاں سوکیاں نے چاول کھانے بڑے سوکے نے پیرانے پیر دیاں تعلیمات تے چلنا بڑا اوکا ہے میرے ڈھل دے بھائیو آپ فرمانے نے جڑا امتی جڑا غلام سرکار دا نماز نہ پڑھے اور کئی دن نماز چھوڑ دے وے بلا عذر نماز چھوڑ دے وے اور جدوں مرے تھے انہوں مسلمانہ دے قبرستان واللہ کے نہیں جانا سلطان العارفین سلطان باو فرمانن بے نمازی کلو خنزیر بھی پناہ منگدہ ہے شیخ سادی دا فتوہ میری لائبریری دن نر پہ ہے آپ فرمانے نے بے نمازی نو قرضہ نہ دیتا جائے کسے رو کے پوچھیا کیوں نہ دیتا جائے آپ نے فرمایا جڑا رب دے قرضے نہیں دے سکیا لوگاں دے قرضے کیویں دیویں گا اوے اج میرے نال وعدہ کرو نا کتنے خوش نصیب بھائی نے اس مسجد دے جڑے وعدہ کر کے جان آئندہ تو بعد 5 وقت دی نماز پڑھاں گے انشاءاللہ ایک باری ہاتھ اٹھا پکا وعدہ تھوڑے ہاتھ ہی نہیں پہ کرنے کھلا دے اپر کرو نا ہاتھ ماشاءاللہ کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد عظمت مصطفیٰ زندہ باد عظمت مصطفیٰ زندہ باد عظمت نماز زندہ باد ایک نوجوان کنہ ٹوٹیاں پا کے
کمر پیچھے بیگ لے کے پنڈی جھولدا جھولدا روڈ تے پیا جائے میں گڈی تے انہوں ڈکیا میں کہیا میرے ویرا کے پیا سننا ہے کہندا مولوی صاحب اپنا کم کرو میں انڈیا دا گانا پیا سننا میں کہیا واسطہ خدا دائی ایک ٹوٹیاں کڑ کرنا چوں موبائل نو بھی آزاد کر تم ہی آزاد ہو اور موبائل تے اچھی آواز نال سورت رحمان دیاں تلاوتاں لاؤ تاکہ مری روڈ والیاں نو پتہ چل جائے یزیدی نہیں جا رہا حسین دا نوکر جا رہا بچہ بولن تے آئے نا انہوں اے نہیں کہنا پڑھ علی فنار بے بکری سی کیٹ تے ڈی ڈاگ اے معصوم اللہ کتیاں تے بلیاں وستی عطا نہیں فرمائے اور بچہ بولن تے آئے نا انہوں کہنا پڑھ الف اللہ با بسم اللہ میم محمد فا فاطمہ عین علی قاف قرآن تاکہ بچے نو پتہ چل جائے میں کسے عیسائی دے گھر نہیں آیا وہاں میں حسین دے نوکر دے گھر آیا جوڑے ہتھے اج بہن دے ویر دی تنخواہ پتر دی ہو جائے نہ لاکھ روپیہ مولوی صاحب وہ پورے گران چو پھر کے آ رہے گا پینوں نے دروازے تے نہیں جان لگا کدھرے پتر دا رشتہ نہ مانگ لوے ہاں کیڑا کیڑا غم سنا ماں کیڑا کیڑا میں دکھ سنا ماں ہاں میں کیڑی کیڑی شہروں پھرولا ہاں سارے گران چو ویر پھر کے آ رہے گا پہن نے دروازے تے نہیں جائے گا کدھرے پتر دا رشتہ نہ منگ لوے کوئی بندہ انہوں چوک وچ کہوے نا تیری پینوں نہیں تھیاں جوانن تیرا پتر بھی جوان ہے کہ خیال ہے وہ متھے تے وٹ پا کے کہندا ہے میری پہن نو جا کے آکو تیریاں تھیاں میرے پتر دے میار دیاں نہیں شادی کو ہور کر لے کسے پاس رشتہ ڈھونڈ لے میرا پتر کوئی نہیں شادی کرنی ہونا ہے تیریاں بیٹیاں نال کیونکہ میرا پتر تے لاکھ روپیہ تنخواہ پہ لیندا ہے ہاں ظالم ویر بندے نو کہندا ہے جا میری بہن نو جا کے کہے میں کسے بچی دی شادی دا خرچہ دے دیاں گا تو بچیاں دا رشتہ ہور کدھرے کر لے ادھروں مدینے دے تاجدار دی آواز آندی ہے اوے شادیاں دے خرچے نہ دے اوتے کوئی امیر بندہ دے دے گا اللہ دے نبی میں کے کراں فرمایا تو بہن دا فخر تے مان اٹھا جڑا پتر لاکھ روپیہ تنخواہ پہ لیندی انہوں انگلی چو نپ کے تے بہن دے دروازے تے لے جاؤ تے دروازہ کھڑکا کے کہے تیرا ماں جایا تیرے بوئے تے آیا بہنے بوہ لانا تیریاں دھیاں جوانن میرا پتر جوان ہے میرا پتر پھر کدوں کم آئے گا مولوی صاحب نو بلا دو گواہ بٹھا وہ اپنی بیوہ بہن دیاں غریب بچیاں نو بنا کے گھر لے آؤ میں اے نہ کہندا خاندان بھی تیرا نک روے گا یا کٹ جائے گا لیکن اے گل میں جاننا ہاں وہ یتیم بچی جو ہی تیرے دروازے چوں اندر پیر پائے گی نا تے خدا دیاں رحمتاں بھی آ جان گیاں تے مصطفیٰ دیاں رحمتاں بھی آ جان گیاں آج لوگ غریبوں سے دعائیں لیتے ہیں غریب بہن کو دعا کوئی نہیں لیندہ غریب بھائی کو دعا کوئی نہیں لیندہ کوئی بیوی وستی 15,000 دا سوٹ بھی لے جاؤ نا وہ کہندی ہے تے بڑا مہنگا لیکن رنگ میں نوں چنگا نہیں لگا کوئی نہ کوئی عیب کٹ لیندی ہے لیکن بہن وستی 200 دا سوٹ لے جاؤ نا 500 دا لے جاؤ نا تے چم کے اکھا نال لا کے کہندی ہے ویرا ایڈی کیڑی مجبوری سی بہناں دا خیال رکھو او اپنے پتران دیاں دعاواں منگوان والے مولوی صاحب دعا کرو اللہ میں نو بیٹا دے دے وے پیر صاحب دعا کرو اللہ میں نو بیٹا دے دے وے کدے تینو رب توفیق دے وے نا تے بیٹی واسطے بھی دعا منگوایا کر اللہ میں نو بیٹے دتے نے اللہ میں نو دھیوی عطا فرمائے اوے تیرے مرن دی دیر تیرے پتر تیری جائیداد دے وارث بن جان گے تے تیریاں دھیاں تیری میت دی وارث بن جان گیاں میاں صاحب کہندے نے دھیاں لئی پردیس وے بابل تے پتران لئی جاگیراں دکھ سیون تے کچھ نہ کیون اے دھیاں دیاں تقدیراں بس کر میاں محمد بخشا اے موڑ قلم دا گوڑا ساری زندگی اے دکھ نیاں مکنے تے ورکا رہ گیا تھوڑا او لے او یار
حوالے رب دے تے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا راضی ہو ناراض تے نہیں ہو میں بھی تواڈے تے راضی ہاں اللہ دعاں واللہ نو راضی رکھے اور اساں تے اپنا رب بھی راضی رکھے مصطفیٰ بھی راضی رکھے بڑی مہربانی بڑا پلا تساں بڑی محبت نال خطاب سنے ہیں 2 منٹ واسطے گزارش کرانگا چونکہ عصر نہیں نماز نہ ٹائم نیڑے لگے ہے سب نے با جماعت کوشش کرنی ہے نماز پڑھنی ہے صرف 2 منٹ واسطے گزارش کرانگا سارے میرے پرا بیٹھے رہو اے میرے نال میرا ایک عزیز ہے یہ اچانک آج اتفاقاً میرے نال آیا ہے یہ ویسے میرے نال ہونا نہیں میرے ڈرائیور کی آج خالہ کا انتقال ہو گیا ہے رات کو ہم قصور لاہور میں تھے اور وہ رستے سے ہی موٹر وے سے اپنے گھر چلا گیا ہے یہ بچہ میری مسجد نہ خادمی ہے اور بڑا ہی تابعدار تے بڑا ہی وفادار بچہ ہے اور یقین کرو مینو اگر مسجد نیاں لیٹرینہ نو صاف کرنے والا کوئی بندہ نہ ملے نا تو میری مسجد نیاں لیٹرینہ بھی صاف کر دینا ہے تے بڑا ہی تابعدار ہے اور بڑا غریب بچہ ہے 2-4 فکرے پڑھے گا آپ حضرات نے غور نال سننے تے سرگر نہیں تکنی اے تکنا بھی پڑھ کے رہا ہے کیونکہ یہ کوئی پروفیشنل نعت خان نہیں اور اگر اچھے لگن تو ضرور بچے دی حوصلہ افزائی کرنی ہے بیچارہ گھریلو طور تے کسی پریشانی دا شکار ہے اللہ سخیاں کی دینا ہے بخیلاں کی نہیں لبنا فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے